علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رب العزت دا اے بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے، او دا کرم ہے، جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ اور اللہ تعالیٰ دا اے بھی بہت بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو اپنے پیغمبر دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام انہاں دی سیرت دے حوالے نال گفتگو اللہ دے قرآن دے آیات دے روح دے نال جاری اور ساری ہے۔ حضرت یوسف علیہ السلام انہاں دے نال جڑے دو قیدی جیل دے اندر قید ہو گئے،
تے اونا دے وچوں ایک جیڑا سی او سولی چڑھ گیا اور دوسرے نو رہائی مل گئی تے جنوں رہائی مل گئی اونے حضرت یوسف علیہ السلام نال آخری ملاقات کی تھی۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے وہی بیلیا تو ہن رہا ہون لگا تے انج کر جدو تو رہا ہو جائے تے بادشاہ دے اگے جا کے میرا بھی ذکر کری کہ ایک بے گناہ بندہ جیل دے اندر بند ہے۔ تو حضرت یوسف علیہ السلام دی گل سنی، وعدہ کیتا جی میں ضرور جا کے تہاڈا ذکر کراں گا، لیکن شیطان نے وہ گل دماغ جو کر دیتی۔ تو اللہ دے قرآن نے آکھیا بضع سنین، اس تو بعد 12 سال اس طرح ہی گزر گئے۔ جناب یوسف نبی 12 سال جیل دے اندر ہی نے، اور 12 سال تو بعد بادشاہ نو خواب آئی، ستا تے خواب کی ویند ہے کہ 7 موٹیاں گاواں نے تے 7 سکیاں گاواں نے، دریائے نیل سک گیا، پانی ختم ہو گیا، اور جڑیاں 7 سکیاں گاواں نے اونا دے دند چھری نالو تیز نے، اونا دے کھور جڑے نے او داتریاں طرح نے باہر نکلیاں نے تے موٹیاں گاواں تے حملہ کر کے کھا گئیاں نے۔ 7 جڑے ہرے سٹے نظر آئے تے 7 ہی سکے نظر آئے، تے جڑے 7 سکے سٹے نے او ہریاں سٹیاں تے ڈگ دے نے تے او بھی سک جاندے نے۔ بادشاہ پریشان ہو کے اٹھیا، اپنے سارے نجومیاں نو بلایا، کہن لگا نجومیوں اس طرح مینوں خواب آئی ہے، اے دے بارے کوئی تعبیر تے مینوں دسو۔ تے کہن لگے بادشاہ میں پریشان کرنے والی خواب ہے کوئی، اے دا کوئی ایڈی گل تے کوئی نہیں، تسی ایویں پریشان ہو گئے جے، اے دی کوئی تعبیر نہیں۔ ہن او جڑا بندہ ادو رہا ہویا سی بادشاہ دا ساکی، تے کہن لگا بادشاہ میرے کو ایک بندہ ہے وے جڑا خواب دی تعبیر کر لیندا ہے۔ اللہ اللہ، تے حضرت یوسف علیہ السلام دے نام دا ذکر کیتا، تے جڑا بادشاہ نا بادشاہ ریان بن ولید کہن لگا او جڑی خواب دی تعبیر اس جوان کو پوچھن چلے تے جلدی کر، پھر دیر نہیں لانی، سواری تیار کیتی تے بہ گیا، تے حضرت یوسف علیہ السلام دی طرف ٹر پیا۔ اللہ نے اپنے قرآن دی اندر بیان فرمایا ہے، اللہ کو دعا کرو اللہ مینوں صحیح معنی دی اندر حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، جو غلطی کمی کوتاہی اللہ اپنی رحمت نال معاف فرمائے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے، اے ان ٹر پیا، اللہ فرماندے نے وقال الملک انی ارا سبع بقرات سمان یاکلهن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات یا ایھا الملأ افتونی برؤیایا ان کنتم للرؤیا تعبرون قالوا اغزاز اغلام وما نحن بتأويل الاحلام بعالمين وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون
کہن لگا بادشاہ میں ایک بندے نو جاننا وا جڑا جیل دے اندر بند ہے تے خواب دی تعبیر بھی کردا ہے، میں او دے کول جا کے تیرے خواب دی تعبیر پوچھ کے آنا وا۔ اس طرح سواری تے بیٹھا تے ٹر پیندا تے چلدیاں چلدیاں جیل دے اندر چلا جاندا ہے، حضرت یوسف علیہ السلام نو ملدا ہے، سلام کردا تے کول ہی بیٹھ جاندا ہے تے حضرت یوسف نبی نو کہن لگا سونیو مینوں پہچانے آ جائے تے جناب یوسف نبی آندے نے ہاں ہاں میں تینوں پہچان لے آئے تے کوئی زبان تے کوئی گلا تے شکوا نہیں کیتا، اوے تو تے مینوں انجی بھول گیا ہے، آندے نے ہاں میں تینوں پہچان لیا پر دس میرے کول کس طرح آیا تے کیویں ملاقات کرنا ہے تے اپنی زبان تو ایک قاصد کی کہہ رہا بادشاہ دا ساکی کہندا آندا یوسف ایھا الصدیق افتنا فی سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات لعلی ارجع الی الناس لعلی ارجع الی الناس لعلہم یعلمون۔ آندا یوسفا اوے سچیا یوسفا سچیا یوسفا ساڈے بادشاہ نو خواب آئی ہے، 7 موٹیاں گاواں نے تے 7 سکیاں گاواں نے تے سکیاں گاواں جڑیاں نے موٹیاں گاواں نو کھا گئیاں نے، 7 سکے سٹے نے تے 7 ہرے سٹے نے، ایک ہی خواب ایدی تعبیر تے دسو تے جناب یوسف نبی کی اندے نے قال تزرعون سبع سنین دابا فما حصدتم فذروه في سنبله الا قليلا مما تأكلون۔ عدقین ثم یاتی من بعد ذلك سبع شداد یاکلن ما قدمتم لهن الا قلیلا مما تحسنون ثم یاتی من بعد ذلك عام فیہ یغاث الناس وفیہ یعصرون۔ جناب یوسف نبی اندے نے اوے 7 سال خوشحالی ہوئے گی تے 7 سال تو بعد قید سالی آ جائے گی، جدو قید سالی آ جائے تے اس وقت جڑے زمیندار لوگ نے جدو خوشحالیاں ہون گیاں انج کرن جڑی گندم بیجن گے کچھ کھا لین تے باقی سٹیاں سمیتی سٹا کر لین رکھ لین، جدو قید سالیاں ہون گیاں اوہی سٹیاں والی گندم جڑی ہے اوہی اناج تے گلا جڑا ہے اور نہ خشک حالی دے اندر قید سالی دے اندر اوہی اناج تے گندم کھا لیا جائے، ادھا گندم جڑا اناج کھا لیا جائے تے ادھا رکھ لیا جائے، جڑا رکھ لو گے قید سالی دے اندر کم آئے گا، 7 سال قید سالی پہ جائے گی۔ اللہ اللہ تے جناب یوسف نبی دی خواب دی تعبیر پوچھ کے اٹھن لگا تے حضرت یوسف نبی کو ٹر پیندا تے بادشاہ کو لا جاندا آندا بادشاہ وا ایک او جڑا نوجوان ہے اونے خواب دی تعبیر اے دسی ہے کہ 7 سال خوشحالی ہوئے گی تے 7 سالاں تو بعد قید سالی آ جائے گی، اپنا اناج جڑا تسی سٹے اندر اونجی رکھ لینا ہے، ادھا کھا لیا جے تے ادھا رکھ لیا جے، قید سالیاں دے سال دے اندر کم آئے گا۔ تے بادشاہ جدو خواب سن دے تے اینو کی کہندا ہے آندا او کیڑا نوجوان ہے جیڑا جیل دے اندر بند ہے او جیڑا خواب دیاں تعبیراں دسن والا ہے او کیوں جیل دے اندر بند ہے، او دا کی جرم ہے تے کی گناہ ہے۔ تے مولوی عبدالستار مرحوم کی آمدے نے نیک مسافر نرم طبیعت تے قیدی ایک نمانا، نیک
مسافر نرم طبیعت تے قیدی ایک نمانا اہل عبادت اہل سخاوت تے صاحب علم سیانا شاہ فرمایا اتنی خوبی تے جس دے اندر آئی اور کس پایا قید خانے تے کیسی عرض سنائی اور کس پایا قید خانے تے ساکی عرض سنائی عمل برائی بھی اس دے اتے اوپر کسے شکایت لائی نہ حق قیدی او ہویا پردیسی نہ حق قیدی او پردیسی نہ حق قیدی او ہویا پردیسی تے سخت مصیبت بیتی تے جناب یوسف نبی علیہ السلام دے بارے بادشاہ کہن لگا آندہ ایڈا کیڑا جوان ہے جیڑا ناحقی جیل دی اندر ہے جیدے بارے کسے نے بھی آج تک نہیں دسیا تے حضرت یوسف نبی دے بارے اے ہوئی ساکی بادشاہ دا اے ہوئی جیڑا قاصد کہن لگا آندہ بادشاہ وا او دیتے ناحقی نجائزی قدمے درج ہوئے نے نجائزی انہوں جیل دی اندر بند کیتا گیا ہے تے ادھروں بادشاہ جیڑا اپنے قاصد نو کہن لگا آندہ اوے میرے دربار دیو وزیروں تے سپاہیوں تے مشیروں ایسا جوان جیڑا او جیل اندر بند نہیں ہونا چاہیے دا انج کرو نو تسی رہا کر کے لے آؤ میں آرڈر دینا پیا ادھروں قافلہ ٹر پیا ادھر سپاہی ٹر پینے جناب یوسف نبی نو لین واسطے جا رہے ہیں جدو پہنچ دینے جیل دے اندر تے کی اندر نے وقال الملک اتونی بھی فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأل وما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم آندہ یوسف بادشاہ تینوں بلا رہے تے آ چلیے تیرے رہائی دے اعلان ہو چکے نے حضرت یوسف نبی جیل دی اندر بیٹھے نے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماندے نے نمرہ مسجد والے ہو احمدوں دیو باسیو دروگے والے دے ساتھیو لاہوریو متنی کریم آقا فرماندے نے جناب یوسف نبی نو جدو آکھیا گیا آ تیری رہائی دا اعلان ہو گیا ہے تینوں رہائیاں مل گئیاں نے تو جناب یوسف نبی باران دی بجائے کی آندے نے بادشاہ نو جا کے پوچھو جنہ عورتاں نے اپنے ہاتھ کٹے تے کیوں کٹے سن او دی وجہ کی ہے میرا جڑا کیس اوپن کیتا جائے دوبارہ میرا کیس بادشاہ دے سامنے رکھیا جائے جب تک عورتاں برسرے میدان آ کے قرار نہیں کر لیندیاں کہ گناہ یوسف دا یا ساڈا میں انی دیر تک باہر نہیں آواں گا میرے پیغمبر فرماندے نے کائنات والے ہو اگر میں یوسف نبی دی جگہ تے ہوندا تے میں کدی بھی جیل وچ ایک منٹ نہ ٹھہردا میں فوراً ہی جیل چوں باہر آ جاندا پر یوسف دے صبر تو میں صدقے جاواں یوسف دی حلم تو میں صدقے جاواں بردباری تو صدقے جاواں اپنے دل وچ تنگی محسوس نہیں کیتی اپنے دل وچ اے نہیں سوچیا کہ مینوں رہائی مل گئی فوراً چلا جاواں آکھیا پہلے عورتاں اقرار کرن اصل میری غلطی سی یا انہاں دی غلطی سی اللہ اللہ تے اللہ دا قرآن اعلان کردا ہے اے ہوئی کیڑے قاصد واپس آ جاندے نے بادشاہ دے اگے ساری گل رکھ دے نے ادھر ساریاں عورتاں بھی کٹیاں ہو جاندیاں نے بادشاہ اعلان کر دیندا ہے اللہ فرماندے نے جناب یوسف نبی دا جدو کیس اوپن ہو گیا عورتاں کی آندیاں نے قال ما خطبکن اذ راوتن یوسف عن
عن نفسه كل غش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حس الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين. نمرا مسجد والے ہو عورتاں کہہ رہی نے کہہ رہی نے یوسف سچا ہے اسی جھوٹیاں اسی ایویں اودے تے الزام لاندیاں رہیاں. زلیخا بھی کھلو کے اقرار کر دیے آندی ہے میں جھوٹی جو کیتا میں ہی کیتا ہے یوسف دا گناہ کوئی نہیں. یوسف تے ایویں نجائز دی جیل اندر چلا گیا ہے. اللہ اللہ اقرار کر دیاں نے تے کی آندیاں نے وَإِنَّهُ لمن الصادقین. یوسف سچا ہے اسی آپ ہی جھوٹیاں اور سچ بول حقیقت زلیخا سچ حقیقت بول زلیخا تے خود اقراری ہوئی. سچ بول حقیقت زلیخا خود اقراری ہوئی. جو کچھ ہویا میں تھی ہویا یوسف دوست نہ کوئی. حضرت یوسف نبی دے پیغام پہنچایا جاندا ہے یوسف نبی جی تسی سچے ہو اے عورتاں ان دری غلطی ہے تہاڈا کوئی گناہ نہیں. آؤ تسی ساڈے وال آ جاؤ تے بادشاہ تانوں بلا رہا ہے. اس طرح تہاڈا انتظار شاہی محل اندر کیتا جا رہا ہے. بادشاہ دی سپریم کورٹ دے اندر تساں داخل ہونا ہے تہاڈا انتظار کر رہے ہیں. تے جناب یوسف نبی جدوں آن لگے نا ادھروں جلوس ہے ادھر سپاہی نے تے وزیر نے انہاں نے قیدیاں والا لباس اتار کے جناب یوسف نبی نو شاہی لباس پہنایا تے جدوں باہر نکل لگے نے جناب یوسف نبی انہاں قیدیاں نو ملدے نے انہاں بڈھیاں تے ضعیفاں نو ملدے نے انہاں جواناں نو ملدے نے تے جیل دیا دیواراں اُتے 4 گلاں لکھیاں میرے یوسف نے 4 گلاں لکھ دے نے آندے نے کائنات والے ہو اے جیل جیڑی ہے چنگی چیز کوئی نہیں اور جیل جیڑا اے تے بندہ سمجھ رہا ہے میں جیل چلے آواں بڑا چنگا کام ہے جیل وچ جانا چنگا کام کوئی نہیں. پہلی گل کی لکھ دے نے آندے نے کائنات والے ہو آ جڑا جیل خانہ جڑا جیل تے قید خانہ ایتھے غماں تے دکھاں دا گھر ہے ایتھے غم ہی غم نے ایتھے دکھ ہی دکھ نے. دوسرے نمبر تے کی آندے نے کائنات والے ہو آ جڑی جیل زندہ بندیاں دا قبرستان ہے. جڑا بندہ جیل دی اندر چلا جاندا کسے جرم تے غلطی دی وجہ تو اور جدو جیل جاندا ہے او دے یار بیلی بھی چھڑ جاندے نے او دے رشتہ دار بھی انہوں چھڑ جاندے نے. حضرت یوسف نبی آندے نے کائنات والے ہو اے جیل جڑا زندہ بندیاں دا قبرستان ہے. تیسری گل لکھ دے نے اے دشمناں دی خوشی دا مقام ہے. دشمن خوش ہوندا تاڑیاں ماردا جدو کوئی نجات جیل دی اندر چلا جاندا شریکا منہ تے گلاں کردا ہے ایڈا جو چنگا ہوندا کیوں جیل دی اندر جاندا. تے چوتھی گل کی لکھ دے نے آندے نے لوگو اے جڑی جیل قید خانہ ہے دوستاں واسطے تجربہ گاہ جگہ ہے. ایتھے پتہ چلدا ہے بیلی کیڑا ہے سجن کیڑا ہے رشتہ دار کیڑا ہے اور سارے منہ پھیر جاندے نے جدوں انسان تے مشکل وقت آندی ہے جدوں بادشاہ جدوں بندہ جیل اندر ٹر جاندا ہے تے پھر سارے ہی چھڈ کے ٹر جاندے نے. ادھر جناب یوسف نبی نے تے حضرت یوسف نبی آ رہے نے انج ٹردیاں محل وچ داخل ہو جاندے نے. سارا مصر شہر باہر ہے 3 ورا
جناب یوسف نبی نو مصر والیاں نے استقبال دے طور دے ویکھیا. ایک پہلا جدوں آئے سن فروخت بولیاں لگیاں دو سارا مصر نکلیا. جدوں جیل جان لگے تے تاں سارا مصر نکلیا. ہن تیسری مرتبہ جدوں محل دے اندر داخل ہو رہے ہیں سارا مصری اس طرح سامنے کھلوتا ہے تے جناب یوسف نبی دا استقبال کر رہے ہیں. حضرت یوسف نبی جیل جو سیدھا شاہی محل اندر چلے جاندے نے. بادشاہ اٹھدا استقبال کردا تے جناب یوسف نبی جا کے کی آندے نے السلام علیکم السلام علیکم. جڑا بادشاہ نو زبانہ بولدا نو زبانہ دا علم دے کول ہے. آندا یار میں پہلی بار بولی تے زبان سنی ہے کیڑی بولی اندر مینوں دعاواں دینا ہے. حضرت یوسف نبی آندے نے اوے بادشاہ وا اے جڑا علم میں تیرے سامنے رکھن لگا اے علم میرے چاچو اسماعیل دا ہے. اللہ اللہ میرے دادے اسحاق نبی دا ہے میرے پردادے ابراہیم نبی دا ہے. میں اے جڑا علم تیرے سامنے رکھ رہا ہاں ساڈا دین اے وے. تے اللہ فرماندے نے جناب یوسف نبی سامنے نے تے اللہ کہہ رہے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی الکید الخائنین وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم. وقال الملك ائتوني به استخلصه لنفسي فلما كلمه قال انك اليوم لدينا مكين امين. بادشاہ دے سامنے حضرت یوسف علیہ السلام آ کے بہ گئے تے کہن لگا اینی دیر جیل وچ نجائز ہی پھسیاں رہیا سن تے پتہ ہی نہیں سی چلیا. اللہ اکبر اللہ. تے حضرت یوسف علیہ السلام نو کہن لگا ساری خلقت کھڑی ہے تے میں ساریاں وچ اعلان کرنا وا آ جڑا بادشاہی دا تاج ہے نا یوسف اے میں تیرے سر تے رکھ رہا وا. اج تو بعد مصر دا بادشاہ میں تینوں بنا دیتا. اللہ اکبر اللہ. جدو تاج رکھیا گیا نا بادشاہی دا حضرت یوسف علیہ السلام دے سر تے یاد کر کے رو پے اماں اج میرا باپ ہوندا اج میری ماں ہوندی جنہ بھراواں نے مینوں مار کے سٹیا سی اج میری ماں ویندی کہ اٹھ کے اج اوہی تیرا پتر یوسف رب نے کھوہ چوں کڈ کے مصر دی تخت دی بادشاہی عطا فرما دی. اللہ اکبر اللہ. تے بیٹھے نے کہن لگا بادشاہ دسو تانوں کیڑا عہدہ چاہیدا ہے. آخر عہدے بھی تے ہوندے نا بادشاہی دے تے تانوں کیڑا عہدہ چاہیدا ہے. تے حضرت یوسف علیہ السلام آندے نے مینوں وزیر خزانہ بنا دیو. ساڈے وزیر خزانہ ایتھے بڑے باندے نے پر سارے ہی چور جڑا بھی خزانے تے بیندا او گلا صاف کر کے دے او باہر نس جاندا ہے. پاکستان چ نظر ہی نہیں آوندا. ویکھی اج وزیر خزانہ یوسف نبی بنے نے تے ویکھے جی انداز کی ہے. حضرت یوسف علیہ السلام جدو وزیر خزانہ بن گئے خزانے دی ساری بادشاہی یوسف نبی کو لائی. کہن لگے جی میں ادھے اندر خیانت نہیں کراں گا تے میں بہترین کنٹرول جیڑا خزانے دا میں سنبھال سکنا مینوں اللہ نے انی حکمت اور دانائی عطا فرمائی ہے. ہور عہدے دا میں ذمہ دار نہیں. انہاں ٹھیک ہے تو انہوں خزانے دا مالک بنا دیتا گیا. اللہ اکبر اللہ. تو حضرت یوسف نبی تخت اتے بہ گئے تے اوہی بھرا مارن والے میرے یزدانی شہید رحمت اللہ علیہ انداز دے اندر بڑا پیارا ترجمہ کرنا
او کائنات والے ہو اللہ جنوں چاہے بادشاہی عطا فرمائے تے جنوں چاہے اللہ بادشاہی تے تخت و زمین تے سٹ دے وے اے مرضیاں میرے مولا دیاں نے آندے کی نے آسمان تو ڈگ کے نہیں مردا اوے آسمان تو ڈگ کے نہیں مردا اوے بوٹا رزق دا جس دا ہریا ہووے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پڑیا ہووے اوے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی اوے ویلا اوکھاں جد جند تے بنیا ہووے اکھاں پھیر جاندے نے کئی یار بیلی او ویلا اوکھا جد جند تے بنیا ہووے او خنجر 10 لگن پاوے لکھ لگن او 10 خنجر وجن پاوے لکھ وجن او نہیں جے مردہ جے ربوں نہ مریا ہووے حضرت یوسف نبی کی آندے نے اللہ تیری مرضیاں نے تو منو خوب چو کڈ کے اللہ مصر دی بادشاہی عطا کر دیتی بولو کدیاں مرضیاں اللہ دیاں مرضیاں بولو رب دیاں مرضیاں نے نا اللہ جنوں چاہے تو آٹے محلے دا چیئرمین بنا دے وے اللہ جنوں چاہے چیئرمین تو ککھاں دے برابر کر دے وے انہوں کوئی سیٹ بھی نہ ملے منیے رب دی رضا اوے منیے رب دی رضا سب رب جان دے خدا اوے منیے رب دی رضا جان دے سب خدا نہیں کسے نو پتا کل کی ہونا او منیے رب دی رضا جان دے سب خدا نہیں پتا کسے نو کل کی ہونا او بھائی رب کو ڈریے اچا دم نہ پریے بہتا مان نہ کریے نہیں چٹ دا وسا کسے نو نہیں پتا کل کی ہونا اور رب مرضی کرندہ اوے حکم الہی جاندی پیش نکائی کم دے وے دنائی سونے رب دے سوا کسے نو نہیں پتا کل کی ہونا ادھر جناب یوسف نبی ایسرا بیٹھے نے تخت دے ہوتے تے بیٹھیاں سارے جننے کسان نے اس وقت زمیندار تیرے جٹ نے اونا زمیندار تے جٹاں نو کٹھیاں کر لیا آکھیا زمیندارو انج کرو انج کرو انج کرو تسی سارے دے سارے میرے کول آ جاؤ سارے جٹ زمیندار جاندے نے اوے پاکستان دے اوتے حکمرانوں بین والے ہو اے ہوئی میں پیغام دینا چاہنا وا جدو تیری سبزی منڈی دی اندر ہوندی ہے تے ریٹ جڑا مٹی دے برابر لاؤنا ہے تے جدو آپ فروخت کرنا ہے تے او ہوئی چیز نو سونا بنا کے پیش کرنا ہے اللہ دی قسم ہے اور کدی پہلیاں دی اندر ٹھنڈیاں راتاں چ جا کے ویکھیا کر کیویں زمیندار اٹھدے نے تے کیویں پانی لاوندے نے کیویں پھل اگاندے نے سبزیاں اگاندے نے ادیاں راتاں کٹ کے ٹھنڈیاں پانیاں چ لگے پھردے نے لاہوریا تیرے میرے منہ وچ سبزی ایویں تے نہیں نہ جاندی گندم ایویں تے نہیں نہ جاندی ایدے اوتے محنت کیتی جاندی ہے کم از کم انہاں دی محنت نو تے ویکھیا کرو ایک واری تے تسی اوتے پہ کے آرڈر دیندے جے اے چیز دا ریٹ انج کر دیو تے انج کر دیو کم از کم زمیندار بندے نو تے تسی ویکھیا کرو جدوں آپ سبزی اگاندے نے تے پیسہ 1 روپیے دے برابر کر کے تھوڑیاں چیزاں جناب تھوڑی قیمت تے سبزی لیندے جے جدوں غیر کولو سبزی لیندے جے بہتے پیسے لاندے جے میرے بھائی ایک واری تسی انج تے کرو نا جڑے سبزیاں دا ریٹ گھٹ لا کے زمینداراں کولو خریددے نے تے سانو 200 روپیے کلو اگوں 300 روپیے کلو ویچ دے نے تے پھڑاؤ انہاں نو کئیاں تے لے جانا لیاؤ وٹ تے کھلو کے پانی لاؤ نا دی رات نو اٹھ کے جدوں تانوں سپ لڑے گا پتہ چل جائے گا اے سبزی زمینداراں کو 40 روپیے کلو لینی کہ 500 روپیے کلو لینی
اللہ اللہ سانو سبزی ملتی ہے 300 روپیے 100 200 150 اس کو کٹ سبزی ہے ہی نہیں تو زمیندار کو 30 روپیے 40 روپیے 20 روپیے اس حساب نہ خریدتے ہیں تو انہوں تے ظلم کرتے ہیں. نہ میرے بھائی ظلم نہیں کرنا. حضرت یوسف نبی کہہ رہے ہیں آندرے زمیندارو رج کے وائی کرو کھلے دل نال جنہ تہاڈا دل کردا ہے تسی فصل بیجو تہاڈے تے کوئی ٹیکس نہیں تہاڈے کولو کوئی اسی معاوضہ نہیں لینا کچھ نہیں لینا لیکن سبزی تساں ترکاریاں اے ود تو ود بیجنیاں نے. زمینداراں وڈ وائی شروع کر دیتی. اللہ ہن پھل فصل پک کے تیار ہو گئی. آکھیا انج کرو اے جڑی ادھی فصل ہے نا اینو تسی استعمال کرو ادھی رکھ لو 7 سال تک او جڑی گندم ہے او جڑیاں ترکاریاں نے او جڑیاں خشک اس تو بعد چول آ جاندے نے جو آ جاندے نے چھلیاں مکئی آ جاندی ہے. فرمایا اینو 7 سال تک تسی گودام بھردے جاؤ بھردے گئے تے 7 سال جڑے خوشحالی دے لنگ گئے ہن قید سالی دے آ گئے نے. اللہ اللہ حضرت یوسف نبی آندے نے پریشان ہون دی لوڑ نہیں. جے تے ساڈے پاکستان دے اندر جویں حالات بن گئے نے پیسے جوڑے ہوندے کدی بھی ٹینشن نہیں سی بننی. جناب یوسف نبی آندے نے اوے میرے رعایا حکومت دے اندر تھلے عوام رہن والے ہو اور زمیندارو جڑی تساں فصل اسٹاک کر کے رکھی ہے لیاؤ تے عوام نو کھواؤ. 7 سال تساں پرتی کیتی ہن اوہی گندم اسی کھاواں گے. تے حضرت یوسف نبی سارے زمینداراں نو آرڈر دے رہے ہیں تے نال کی آندے نے قید سالی آ گئی ہے. قال جعلنی علی خزائن الارض انی حفیظ علیم وکذلک مکننا لیوسف فی الارض یتبوأ منها حیث یشاء نصیب برحمتنا من نشاء ولا نضیع اجر المحسنین وَلَمْ أَجْرُ الْآخِرَةِ خَيْرٌ لِلَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ. ادھروں قید سالیاں پہ گئیاں نے تے یعقوب نبی گھر وچ بیٹھے نے آندے نے پترو کھان نوں شے کوئی نہیں ملدی انج کرو مصر چلے جاؤ اوتھوں دے بادشاہ کولوں گلا لے کے آؤ گھر دے اندر جڑی جڑی چیز تسی لے جاؤ کنگن پھڑے سونے دے تے ادھروں پیسے کٹھے کیتے تھوڑے جنے پیسے نے تے نال سونا تے چاندی بھی لے جاندے نے تے جا کے سواریاں تیار کر لیاں نے. اللہ اللہ حضرت یعقوب نبی آندے نے پترو جایا جے رستے اندر تسی لڑنا کوئی نہیں دھیان نال جایا جے. سارے پرا ٹر پے نے ادھر یوسف نبی کلے ہی تخت تے بیٹھے نے اپنے وزیر نو آندے نے اوے میرے وزیرا انج کر مینوں کاپی تے پینسل دے دے ایسا لے آندا جاندی ہے. جدوں لے آ کے سامنے رکھ دے نے ادوں تے جناب کلمہ ہی چل دیاں سن کلمہ لے آ کے رکھیاں جاندیاں نے. حضرت یوسف نبی خط لکھ رہے ہیں اپنے باپ نو خط لکھ دے نے اوتے بسم اللہ لکھی تے بعد دے اندر آندے نے ابا جی میں تیرا پتر یوسف لکھ رہا ہوں تیرے نال گل کرنا چاہنا. ابا جی میں یوسف ہاں تے مصر دا بادشاہ ہاں. اللہ اے تیرے جڑے پتر بڑے دوسرے نے انہاں مینوں ماریا. اللہ ابا جی مینوں نجائز نہ کٹیا تے نجائز ہی اندر چھٹیا سی. ابا جی میں زندہ ہاں میں مریا کوئی نہیں. ابا جی میں تواڈے صحیح سلامت پتر بیٹھا ہاں. ابا جی یوسف نے میں تیرا پتر تیرے نال گل کر رہا ہاں. خط لکھ دے نے تے اپنے قاصد نو آندے نے اے خط پڑھ لے تے میرے پتر میرے باپ یعقوب نبی تک پہنچانا ہی. تے اللہ نے جبریل نو بھیجیا آکھیا یوسف نبی جی تساں خط نہیں بھیجنا باپ
نو اجے تے انتظار کرو، اجے تے بڑا کچھ ہونا ہے، تواڈے سامنے سارے شیشہ بن گئے، ہر چیز آ جانی ہے۔ اللہ اللہ جنہ بڈیاں مپیاں نو ستایا، جنہ بڈیاں مپیاں نو تنگ کیتا، اوے منگ دے نہیں او پھر دے نہیں، دنیا تے انہاں نو راہ ہی کوئی نہیں ملدا۔ اوے دنیا تے رہ کے ماپیاں نو نہ ستایا کرو، ماپیاں نو تنگ نہ کریا کرو، جڑا ماپیاں نو تنگ کردا ہے اونوں دنیا تے کوئی عزت دی نگاہ نال نہیں ویندا۔ اوے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، پھر کہہ دیو سبحان اللہ، پھر کہہ دیو سبحان اللہ۔ ماں باپ دی شان بیانوں لگی، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہاں نے جنتوں پا گئے، رب نے قرآن دے دسیا پالن ہار مربی تیرے، رب نے وچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے، فضل رحمت کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے، خون تے پسینہ جڑے، خون تے پسینہ جڑے تیرے لئی بہا گئے، ماں باپ نے جنت دوویں اوے پاک نبی فرما گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ ادھر جناب یوسف نبی اپنے باپ نو خط لکھتے ہیں تے مولی عبدالسلام مروکی آندے نے، ایک دن خط یعقوب نبی ول لکھیا یوسف پیارے، امروں باہر قدرت کس نو حاکم دی سرکار، جدو تیار لفافہ کیتا قاصد پیش بلایا، خبر نہ پیج یعقوب نبی نو حکم خدا فرمایا، سن کر حکم یوسف حمد، سن کر حکم الہی یوسف حمد روانہ کیتا، دلوں بجانو امر رضا دے صبر پہ اللہ پیتا، ادھر جناب یوسف نبی دے پرا ٹر پینے، ٹردیاں محل دی اندر داخل ہو جاندے نے، جدو دروازے چو لنگے نے میرا یوسف تخت اتے بیٹھا ہے تے انہاں ساریاں نو پہچان لیندا ہے، انہاں خط بھیجیا تے حضرت یوسف نبی دے سامنے خط آیا، اتے یعقوب نبی نے سلام لکھے ہے، تھلے نہ پتران دے نام نے یعقوب نبی دے، تے جدوں پڑھدے نے تے ویندیاں ہی رو پیندے نے، اللہ جڑے پراواں نے منو کمزور سمجھ کے کھوے سٹیا سی، اللہ آج میرے سامنے آ گئے نے، اللہ آج بکھاری بن کے آئے نے، پر اپنے پراواں نو فوراً گل نہیں دسی، بدلہ نہیں لیا، پھڑیا کوئی نہیں، تیرا بدا قرآن کی اندہ وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ، یوسف نبی پہچان دینے پر پراواں نو نہیں پتا، اے جڑا تخت بیٹھا ساڈا پرا یوسف ہی ہے، انہاں نو کوئی نہیں پتا، تے آندے نے بادشاہ وا اسی نا تھوڑے جننے اسی پیسے لے کے آئے ہیں، آئینی کچھ چاندی ہے تے سانو نا تھوڑے پیسیاں دے بدلے نا سانو گندم دے اناج بہت عطا فرما دے۔ اللہ اللہ، حضرت یوسف نبی نا او سونا چاندی پھڑیا لیا کے اپنے کول رکھ لیا، تے جدوں ویکھے نا کنگن آئے تے حضرت یوسف نبی نا انہاں کنگراں نو منہ نہ لا کے چومدے نے، نالے رو رہے نے، آندے نے ہائے اے کنگن میری ماں رحیل دے۔ اللہ
नाले रो रहे ने, आंदे ने मेरी मां रहील दे कंगन ने। अल्लाह अकबर अल्लाह। ते फिर जदों छोटियां छोटियां वालियां वेखियां, आखिया मेरी भैन ज़ैनब दियां ने। अल्लाह अल्लाह जड़ियां लैके आए ने, आखिया ये ते सारा जितना भी सोना चांदी है ये अपना ही इकट्ठा करके लैके आए ने। अल्लाह, पर इन्हां नूं की पता कि यूसुफ नबी साडा भरा बैठा है। अल्लाह अल्लाह अपने सारे वजीरां नूं आर्डर दिता, आखिया ओ मेरे वजीरों इंज करो, गंदम भी तैयार करो, समान तैयार कर दियो, गल्ला ते अनाज इन्हां नूं दे दियो। ते जान लगे ने, ते जान तो पहले आंदे ने, ओए आ जेड़े कंगन ने सोने वापस ले जाओ, मैनू नहीं चाहिदा, वापस दे देंदे ने। ते आंदे ने इंज दे दसो किन्ने भरा जे तुसी? इन्हां विचों वड्डा बोल के आंदा सी 12 भरा। आखिया 12वें ओ जेड़े 2 ने कित्थे गए ने? तुसी ते 10 जने आए हो। कहन लगे एक बिन्यामीन है, वो अपने बाप दी झोली विच खेड़दा है। अल्लाह अल्लाह, ओनू बाप अपनी नजरों तो दूर नहीं करदा। आखिया अच्छा ओ जेड़ा 12वां कित्थे वे? आखिया जेड़ा 12वां बिन्यामीन तो वड्डा यूसुफ, ओ ते बघियाड़ खा गया सी, ओनू जंगल दे अंदर किते गुम हो गया, पता कोई नहीं। यूसुफ नबी मुस्कुराते ने, आंदे ने कमले हो तुसी गुम कर बैठे जे, मैं ते तखत उत्ते बैठा। आखिया हुण अगली बारी जदों तुसा आउणा ते ओनू बिन्यामीन नू लाजमी लेके आया जे, जे बिन्यामीन नू लेके आओगे फिर डबल तुहानू गल्ला देवांगा, ते डबल गल्ला तुहानू मिल जाएगा। जे बिन्यामीन ना लेके आओगे फिर तुहानू एक टैडी पैसे दे बदले गंदम नहीं मिलेगी। ये जदों घर दे अंदर पहुंचे ने ते जाके ना सारियां ही सिफतां सुनांदे ने, अब्बा जी बादशाह बड़ा ही रहम दिल, साडे नाल बड़ा प्यार किया, अब्बा जी रोटी भी उन्हें खुआई, साड़ी मेहमान नवाजी भी की, अब्बा जी गंदम भी दी तो पैसे ही वापस कर दिते ने। अल्लाह अल्लाह। हजरत यकूब नबी आते ने, ओए ये ते जेड़ा काम बादशाह ने किया, ये बादशाह नहीं रब दा नबी कर सकता, ये रब दा नबी कर सकता, आम बंदा नहीं कर सकता। आम बंदे दी इन्नी हिम्मत ही नहीं, वो ते अपना ही ढिड नहीं रजदा, सारा पाकिस्तान लैके खा के मर गए ने जी। आंदे ने दोबारा वजीर आजम बन जाइए, दोबारा और नक डोब के मर जाओ, इन्ने पैसे कबर च लैके जाने जे। हुण फिरौन वेखो, अल्लाह ताला ने 30वें सिपारे सूरत नाज़ियात के अंदर फरमाया, जो फिरौन को बादशाही आई ना तो पैसा आ गया, आना रब्बुकुमुल आला, ओ मैं रब तो ही वड्डा रब हाँ। आए हाय, रब ने आख्या अच्छा ओ तू मेरे तो वड्डा बनना, तेन ते कफन भी नसीब नहीं होना। होया नसीब हो मिस्र के अंदर ऐ पिया बगैर कफन तो ही, कफन नसीब नहीं होया। और रब आंदा मैं इन्हां कुछ नहीं समझिया सी, तुसी किस बाग की मूली पाकिस्तान की दौलत लोगों की खा के ते आखो सानू कोई पूछण वाला नहीं, मैं फिरौन नूं पुछ लिया, तुहानू भी पुछ लांगा। अल्लाह अल्लाह। ते टुर गए। ते जेड़े याकूब नबी ने आंदे की ने पुत्रो ए काम ते सिफतां पैगंबर दे अंदर ने, आंदे की ने खसाइल बाज पैगंबर मुश्किल, ए खसाइल बाज पैगंबर मुश्किल, ए ते नजरी आवन वाली मिस्र पैगंबर खुशी, सिफता ए बतलावन। आंदे ने सिफता इंज मालूम होंदा जिवें रब दा नबी है। ते हजरत यकूब नबी आंदे ने की आंदा सी, आंदे ने अब्बा जी कह रहा सी अगली बारी बिन्यामीन ना लेके आया जे। ते हजरत यकूब नबी दूसरी बारी फिर गल दे ने, जदों गंदम मुक जांदी है, आखिया ओए मेरे ओ पुत्रो यूसुफ भी गवाया सी पर हुण बिन्यामीन नूं ना गवाया जे। बिन्यामीन दी उम्र 34 साल, आखिया इनू मेरी अखां तो दूर न करे जे। हुण सारा ही काफिला फिर दोबारा किनान शहर चो टुर पिया, ते आउंदियां आउंदियां मिस्र शहर दे अंदर दाखिल हो जांदे ने। ते अल्लाह दा कुरान की आंदा है, अल्लाह फरमांदे ने वकाल ललिफितियान इजअलू बिज़ाअतहुम फी रिहालिहिम लअल्लहुम यारिफूना इज़िल क़लबू इला अहलिहिम लअल्लहुम यरजिऊन।
जदों ये सारे भरा आ जाते ने, बिन्यामीन भी आ जाता है, ते इधर हजरत यूसुफ नबी आते ने, ओए मेरे वजीरो इंज करो मेरे भरावां नूं रोटी खवाओ, झट बह जान, बह के ते रोटी खा लैन, रोटी खान तो बाद फिर मैं इन्हां नूं अनाज दे मांगा। दो दो भरा करके अपने अपने कमरे च वड़ जाते ने, ते निमरा मस्जिद वाले अपने दिल उत्ते हाथ रखी अजे, और भरावां नाल लड़न वाले भरावां नाल झगड़े करन वाले वेखी अजे। हजरत यूसुफ नबी दा भरा बिन्यामीन जेड़ा बरांडे विच खलोता है, ते खलोता रोई जांदा रोई जांदा रोई जांदा। यूसुफ नबी सारा मंजर पे वेंदे ने, आंदे ने तू क्यों रोने? मैं कला बिन्यामीन, मेरे दूसरे भरा ते कमरे च दो दो वड़ के बह गए ने, पर मैनू इत्थे मेरा भरा यूसुफ नजर आ रहा है, मेरा भरा यूसुफ नजर आ रहा है। अज मां चमिया वीर यूसुफ आंदा ते इत्थे आंदा मैनू सीने नाल ला लैंदा, दोवें भरा मिल के रोटी खांदे ते पानी पींदे। अज ते मंजर ही कुछ होर होना सी। हजरत यूसुफ नबी बिन्यामीन नूं सीने नाल ला लैंदे ने, आंदे ने बिन्यामीन परेशान नहीं होना, इंज ही समझ जिवें तेरा भरा यूसुफ भी तेरे कोल खलोता है। अल्लाह अल्लाह फरमाया परेशान होने लोड़ नहीं, इंजी समझी तेरा भरा यूसुफ भी तेरे कोल खलोता है। सीने नाल लांदे ने ते नाले रोई जांदे ने। जदों सीने नाल सीना लगा ते यूसुफ नबी 40 साल बाद अपने भरा बिन्यामीन नूं जदों मिलदा ते मंजर की है, ताजा जख्म लगा विच सीने ते कीता ही असर जुदाई, ताजा जख्म लगा विच सीने कीता ही असर जुदाई। क्यों मैं अज अकेला रहिंदा, जे हुंदा ही मेरा पाई, हर कम अंदर ते वीर प्यार, याद शताबी आमन ओए कदर जद बेकदरां नूं जद कबरां विच जावन, रोवे बिन्यामीन खलोता ते पेश न जावे काई, दर्द फिराको हंजू बरसा ते बोले पाई भाई। यूसुफ नबी यकूब यूसुफ नबी बिन्यामीन सीने लांदे ने ते नाल की आंदे ने, बिन्यामीन रोन दी लोड़ कोई नहीं, परेशान होने दी लोड़ कोई नहीं, मैं तेरा ते तू मेरा पाई। तसल्ली तेरा ने आंदे ने, मैं तेरा ते तू मेरा पाई, ते यूसुफ जा असाई माई जे पाई अपन ते समझ साडे ताई। हजरत यूसुफ नबी बिन्यामीन नूं सीने लांदे ने ते ना रो रहे ने ते इंज कमरे अंदर ले जांदे ने, रोई जांदे ने रोई जांदे ने। आंदे ने बिन्यामीन परेशान न हो, जिन्नू तू याद करना मैं अज यूसुफ तेरे कोल बैठा मैं, मैनू इन्हां मारिया सी, मैनू जंगलां दी अंदर सुटिया सी, पर रब ने बचा के मैनू तखत दी बादशाही अता कर छड्डी है। अल्लाह अल्लाह फरमाया परेशान नहीं होना, मैं तेरा भरा यूसुफ ही हाँ, पर इन्हां नूं नहीं दसना अजे, खलो जा। अल्लाह अल्लाह कहन लगे तेनू मैं वापस नहीं जान देना, मैनू सारा पता है इन्हां जिन्नियां मेरे नाल बेवफाइयां कीतियां, जिवें इन्हां मैनू मारिया, मैनू एक एक पल याद है, मैं सारा कुछ याद करके बैठा वां, तेनू इत्थे रखन दी कोई मैं तदबीर सोचना। अल्लाह अल्लाह ते इधर ना इन्हां जदों समान तैयार कीता
تے سامان دے وچ یوسف نبی نے اپنے وزیر نو بلایا، کہن لگے اورا گل سن، جدو سامان تیار کر لوے نا 1 2 3 تے چوتھے نمبر تے جڑا اونٹ ہے نا بنیامین دا، سارے بھراواں نو اونٹ بھی حضرت یعقوب نبی نے وکھرے وکھرے دتے سن، بھی اپنا اپنا سامان لے کے آنا، کسی دا سامان تساں نہیں چھیڑنا، اپنا اپنا گلا لے کے آنا۔ فرمایا چوتھے اونٹ دے جڑا بنیامین دا کچاوا ہے یا بورا ہے نا، او دے تساں میرا پیالہ پا دینا تے اگلا کام میں آپ ہی کر لاں گا۔ انہاں پیالہ پا دیتا تے اے سارے سامان بن کے ٹر پے تے رب دا قرآن اعلان کر رہا ہے۔ اے جدو ٹرے نا حضرت یعقوب نبی نے آکھیا کر لینا میں تہاڈا علاج، کتھے چلے جے؟ فرمایا جدو ٹرے تے پچھوں آواز دیتی سارے نو تے حضرت یوسف نبی کی آندے نے فلما رجعوا الی ابیہم قالوا یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا نقتل وانا له لحافظون قال هل آمنكم عليه الا كما امنتكم على اخيه من قبل فالله خير حافظا وهو ارحم الراحمين ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونغفز أخانا ونزداد كيل بعير ذلك كيل انج جدو سارے ٹر پے میں تے ثم مؤذن اذن مؤذن ایتھا العیر انکم لسارقون۔ آواز دیتی، آکھیا اور رک جاؤ تسی چور جے بڑے بڑے۔ جدو انج گل کیتی نا سارے مڑ کے ویندے نے ہائے اسی کیویں چور بن گئے، انہاں دے رنگ اڈ گئے۔ اللہ اکبر، اگلا منظر انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے۔ اللہ تعالیٰ جی سانو سارے نو قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور بھائی بھائیاں تو جڑے جدا نے اللہ انہاں جی اتفاق پیدا فرما دے۔ جڑے پتر اپنے پیواں دی گل نہیں مندے اللہ انہاں پتراں نو ہدایت عطا فرما دے۔ جڑے باپ اپنے بچیاں نو جان بوجھ کے تنگ کردے اللہ انہاں بڈھیاں ماپیاں نو بھی سمجھ عطا فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وما علینا الا البلاغ المبین۔